دے بعد مانگی تھی کیا دے بعد عمران جدن دا لت ہے نا ہاں اندے بعد دا ریٹ ہی چڑھتا ہے کہندا رے افیم دا عمران نے لیتا ہی 1000 روپے تولا حفیم عمران نے 1000 روپے تولا ہے تے ہوں انہاں بھین پار جدن دے بیٹھے نواز ہے کہ یاد ہے وہ اما یاوے نے 2500 روپے تولا کر دی وہ تو سکیاں گزارا کریں دے میں تو ڈوڈے کھینا نا بابا پساری کو ڈوڈے بڑکے نا انہاں کو پینا 3 گھنٹے تو بڑک دے رانے اچھا با 2 گھنٹے ٹھڈے تھی دے رانے چنگی محنت ہے یعنی انہاں کو چھاڑنا پونڈ ہے یہ نواز شریف اوکھا کر دیتے جو نواز شریف اما چلن دے دیتے کہ سوکھا کر دیتے بوجھی دا فیم نال تیرا کی مطلب عمران آئے جو نشیاں تے بڑا سکھانا منڈے لے بھین کو جائے 800 روپے تولا جی اما چلن دے وائے جدن دا بیٹھے پہلے منشیات دے پیچھو لگ گئے یہ تو زیادتی کی تھی ہاں نا ان تے ماں پڑھنے دا کھرے بے پاسے بھیجیں دا کرے کتا لنڈن آج ہی تھا